صل علی محمد وعلی محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بآواز بلند صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات والنار الکافرین والمنافقین سارے آنکھوں بے شمار الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المحرومۃ بمراس ابیاء سیدۃ النساء العالمین میرا 14ویں رات دا چن اکبر میرے سونے دا سلطان کل فجر نو روشنے مکہ واسیوا میرا لازے دا مہمان سیادہ دے کل فجر نو سارے کس مننے وا حسنے پھپیا سروریاں نے او میری بھیڑ غریب دی حسرت ہے میں لکھ واری پڑھدا کوئی ابال نہیں مقصد دا مکانڈے وارد نال سید نے کیڑا کم کیتا ہے پتر دا منہ گڑا چمدا ہے پتر دا منہ چم کے گڑا فرمیندا میرا 14ویں رات دا چن اکبر میرے لازے دا مہمان کل فجر نو روشنے مکہ واسیوا میرا لازے دا مہمان سیادہ دے کل فجر نو سارے کس ونجنے تے حوصلے پھپیاں سارے اریاں نے میری بھیڑ گھرے دے حسرت اٹھ دے اکبر آزاد چاچا جی نیاز حسین ناراض نہیں ہونا میرے باپ بہت بڑے مدا خان تشریف فرمان اکبر سے دلچا مظلوم کربلا نے کرسی چھوڑی ہے اکبر کلمار کے دے بابا بچڑا چھاڑتی ہے سید پتر دی لاش تیویں آیا ہے جی میں 1 سال دا بچہ اٹھان دی کوشش کریں گا پال جھاڑ پاؤندا ہے پال لڑدا ہے پال جھاڑ پاؤندا ہے اس رنگ دے نال پتر دی لاش تے امام پاؤندا پیا کہ فقیر ہے جڑا پانی دے جام بھری